حساب لینا رضا بھی کوئی حساب بلا میں کہ حساب کتاب چاند میں تینوں حساب دے سا حساب تا ہو دے میں جڑے کسے حساب کتاب جو دنیا والو رب دی بارگاہ بڑی ڈاڈی بارگاہ اللہ دی قسم بڑی ڈاڈی بارگاہ خیر جو ہے جڑا ہی میں ہاتھ ہے یا کہ میرے مولا بس محبوب دا صدقہ تے اپنی رحمت دا صدقہ کرم کرو اور حال اسا کیڑے حال ہے کرم ہی بڑا ہے رحیم ہی بڑا ہے رحیم ہی اتنا ہے کہ جدی حد کوئی سبحان اللہ آنکھوں پیر نصیر الدین شاہ شیر آپ فرماتے ہیں میرے اچھا جی ہوں سنو ذرا اللہ فرمایا کا یسوع میرے فرشتے ہو ایک پاسے جڑی مینوں اکھ دی نعمت دتی ہے او رکھو دوجے پاسے دی 500 سال دی عبادت رکھو تے ویکھو اے دی 500 سال دی عبادت میری ایک نعمت دا بدلہ بندی ہے کہ نہیں توجہ ہے جی اللہ اکبر بیلی دیاں گئیاں عبادتاں 5 صدیاں دیاں ہن روئی جائے دھائی مار مار کے اللہ فرمایا میں تینوں رحمت نال داخل کروں امی تے آکھیا نہیں میں اپنے عملاں دی وجہ تو جانے ہن دس تیرے 5 صدیاں دے عمل ایک نعمت دے بدلے وچ چھٹی کر گئے دس ہن کیڑے عمل دی بنیاد تے جنت ویسے اللہ دی قسم رو کے آکھن لگا میرے اللہ پہلے بھی تو رحیم ہے ہن بھی تو رحیم ہے جو میرے کو ہویا معاف کر جے تیری رحمت نہ ہوئے تے کون جنت جا سکدا ہے نہ میں سیر نہ او پاچھتا کی باو سلطان رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرما دینا نام سیر نہ او پاچھتا کی نا پوری سرسائی
نمازاں پڑھ کے لوگاں تے روک پاوے، حاجی حج کر کے لوگاں تے روک پاوے، عالم علم پڑھ کے لوگاں تے روک پاوے، کوئی شے یہ میں صحیح بات بیان ہمیشہ مسلمانوں تقوی دا پہاڑ ہوئے نا، تقوی دا آکھے میرے اللہ میرے پلے کاکھی میں تا خطاواں دا پتلا میری کوئی اوقات ہی کوئی نہیں، بس تو بخش دے میں تو تیری مہربانی ہے۔ امام زین العابدین نو جان دے ہو؟ داتا صاحب نے امام زین العابدین کا تذکرہ کیتا نا تو دی قسم قلم توڑ دیتے ہیں۔ آج بندے آل بیت دی محبت دے ٹھیکیدار بنے ودے تے آدھے داتا صاحب ہی آل بیت دی محبت انہوں نے کوئی نہیں پتا دے، غوث پاک نہیں کوئی نہیں، او بے وقوفو جان دے داتا صاحب کون ہے؟ حسنی حسینی سید غوث پاک کون ہے؟ حسنی حسینی سید آج تو 15 صدیاں بعد صحابہ تے آل بیت دے فیصلے کرنے والا دین دا ٹھیکیدار کہ تو جان پہ تینوں زیادہ پڑے کہ داتا صاحب کو پتہ کوئی توجہ ہے تھوڑی جڑے کرن دے کام میں لو کرنے نہیں، آل بیت تے صحابہ دی شان تو لڑے تکڑیاں چاہ کے کرو، فلانے ان کیتا تے فلانے ان کیتا تے فلانے ان کیتا تے فلانے، تو ٹھیکیدار لگاؤ بھئی تو فیصلے کرنے اللہ تیرے کو کل قیامت والے دن پوچھنا بھئی میں تے کو جج بنایا ہی حضرت مولا علی تے حضرت معاویہ رضی اللہ عنہ دے درمیان فیصلہ کرنا، مڑ تو کے فیصلہ کیتا؟ بچوں خدا دا واسطہ ہے میں تواڈے اگے ہاتھ جوڑے نہ یو جیاں گمراہ سوچاں تو بچوں وہ ایک جیل اندر بیٹھا ہے بدبخت لعین مرزا، کھلی چھٹی ہے بے ادباں تے گستاخاں کو کوئی پوچھنا نہیں، اس نے نہ کسی صحابی نو چھوڑے ہے، نہ خود رسول اللہ نو چھوڑے ہے، نہ کسی ولی نو چھوڑے ہے۔ ساری نوجوان نسل ہر ویلے سوشل میڈیا دے اوتے انجینئر محمد علی مرزا سن لیتا ہے، وہ پتہ ہی ہے وہ کتنا بڑا دشمن دین ہے، وہ دے نزدیک داتا صاحب اللہ معاف فرمائے مسلمان کریں، اس بدبخت دے نزدیک غوث پاک دی کوئی حیثیت نہیں، ایو جائے بے گمراہ تے بد مذہب تے لونڈے سوشل میڈیا تے بیٹھ کے ساری قوم دے نوجوان انہاں نوں تو انہوں کے پتہ قرآن حدیث دا کہ پوری پڑھ رہے ہیں کہ ادھی پڑھ رہے ہیں، یہ کیوں جی پڑھ رہے ہیں، کیڑا مطلب پہ بیان کرے گا؟ اللہ دا واسطہ ہی دے مینوں یہ دسو علامہ اقبال کو یہ بات سے آنا بولو تو صحیح آگے پیر میر علی شاہ دیاں جتیاں دے قابل ہے، میں سمجھنا میر علی شاہ دی گلی دے کتے دے جتنے قدم رکھتے ہیں اس خاک دی برابری نہیں کر سکتا، سمجھے وہ سارے بزرگان دین غلط یہ جائے کمینے آج فیصلے کریں دے بیٹھے سوشل میڈیا تے بیٹھ کے ٹھگی کے کمریاں دے اندر کوئی پوچھنا حضور والا اور ہے نا میری باتاں دے سید الساجدین داتا صاحب آدم سید الساجدین زین العابدین امام الائمہ امام زین العابدین کعبے کا غلاف پکڑ کے ڈھائی مار کے میرے اللہ میں تیرا گناہگار بندہ تیری بات لائے میرے اللہ جے تو میں معاف نہ کریں تو کون میں معاف کرے؟ ایک اور بیان دے امام زین العابدین وہ مرو تے سیرت اپناؤ امام زین العابدین دی آل بیت دے اگر تسی محب ہو تے اے رنگ اپناؤ کہ اے آل بیت دی محبت ہے بھئی ہر عزت آدھے دل عزت اٹھا لو، نماز دے نیڑے نہ جانا، قرآن دے نیڑے نہ جانا، فیصلے کرنا دے کے تلکڑیاں کیا کے ترازو تول میں بڑی حیثیت کی ہے دین میں جو تے فیصلے کرنے دیونے شروع کر دے ماں ایمان نہ دسو میری کوئی اوقات ہے مڑ بہتر نہیں کہ میں 1400 سال دی امت دے بزرگاں دے قدمیں وچ کھڑو جاواں بولو تو صحیح میری خیر ہی نہیں
کہ جنہاں دے وچ میں من کھلواں جڑی صف وچ اوتھے داتا صاحب ہو اوتھے مجدد الفسانی اوتھے شیخ عبدالرحمن اوتھے بہاؤالدین زکریا ملتانی ہوئے اوتھے حضرت شاہ رکن عالم نوری حضوری ہوئے اوتھے حضرت جناب والا مہاراجہ شریف دے بزرگ ہوئے اوتھے کچھوچا شریف دے بزرگ ہوئے اوتھے میاں شیر محمد شاہ پوری ہوئے اوتھے پیر سید جماعت علی شاہ علی پوری ہوئے اوتھے حضرت سلطان باپ صاحب ہوئے اوتھے حضرت کبیر سیال لجپال ہوئے مسلمانوں جیڑی صاحب وچ میں کھڑوتا ہوں قدماں دے وچ اوتھے اعلیٰ حضرت بریلوی ہوئے اوتھے پیر مہدوی شاہ ہوئے اوتھے شاہ محمد خاص گوالیار ہوئے اوتھے حضرت قبلہ شاہ ابوالمعالی قادری ہوئے انہیں انہاں اوتھے پیر پٹھان کوسے آلا ہوئے میں خیر چ نہیں جو میں انہاں ساریاں دی مخالفت لے کے میں آکھاں میں دین دا ٹھیکیدار تو میرے پلے کئی شرح سی میں تو عرض کرتا پیا جڑا علم ہے نا روک پاون والا چھٹی آؤ میں تمہیں ایک گل سناواں اور ملتان شریف وچ نا شاہ رکن عالم دا عرس بھی جاری ہے سبحان اللہ آکھو تے سارے سبحان اللہ دہلی وچ نا قبلہ ایک مولوی صاحب آن جنہاں دا نام ہے مولانا سہیل الدین اور سلطان محمد تغلق بادشاہ دا دور ہے سلطان محمد تغلق بادشاہ دا دور ہے یہ عالم آئی بادشاہی مسجد دا امام خطیب بہت بڑا جاگدے ہو تے سلطان محمد تغلق مرید آئی شاہ رکن عالم رحمت اللہ علیہ بہاؤالدین زکریا دے پوترے دا اگے بادشاہ بھی ہو جائے ہوں دے سبحان اللہ تے آپ دا سال وچ ایک دورہ ہوندا ہی شاہ رکن عالم دا ملتان دلی دا موڑو جتنے دن آپ روے نا 15 دن روے نا مہینہ روے نا بادشاہ نال کم چھوڑ دے سبحان نمازاں پچھو پڑھنیاں صبح آپ درس دے دیا مولوی صاحب نے بادشاہ آکھ دے ویا ہن تو نہیں درس دینا میرے پیر درس دے اور مولوی صاحب کو اندروں جڑا ہے نا تھوڑا محسوس ہوئے کہ اے پیر آندا ہے تے میری گل جڑی ہے گلے آ جاندے یہ جی سوچ ہونی نہیں چاہیے میری گل تلے آ جاندی ہے پیر دی گل بن جاندی ہے ایک نے وہ سوچ سوچ کیا کہ ایو جیا کوئی سوال بولاں جو پیر بھی ہے آپ تے صبح دی نماز ہے جو سامنے تے میں کوئی ایو جیا سوال بولاں جو صبح لے پیر آوے نا تے پیر تے سوال کرا مسجد بھری ہوئی ہو سی پیر انہاں نوں جواب نہ آسی پیر دی گل تھلے چلی جاسی میری گل ٹنگی جاسی ٹھیک ہے کئی بندے علم حسنیت نال پڑھتے ہیں اچھا ہن راتی کتاباں کھول کے مسئلہ میں کیڑا سوال کرا ایک سوال تے مولانا صاحب جا پہنچے عالم چنگا سوال ہے تلاش کیتوں نے بھئی جڑا سا نماز واسطے وضو کرے نے یہ سنتا تو شروع ہوتا ہے فرضاں تو کیوں نہیں ہوتا ٹھیک ہے وضو دے فرض کتنے 4 سارے بولو باہر والے بھی تے اندر والے بھی یاد کر لو جے کہ نہیں آندے تے کتنے پہلا فرض ہے چہرہ دھونا اے ایتھوں جتوں وال جمدے نا ایتھوں شروع کرنا تے اے تھوڑی دے نیچے تک کان دی ادھری لوگ لے کے اس لوگ تک یہ پہلا دوجا فرض ہے ہاتھ دھونا اے کونیاں کرنا ٹھیک ہے ایک کونی میں شامل ہے دوجا فرض دوویں ہاتھ تیسرا ہے چوتھے سر کا مسا ایک ہاتھ تے چوتھا فرض ہے ٹکنے تک پیر انہاں جو کوئی حصہ خشک نہ رہے ورنہ وضو کوئی نہ سی تے باقی یہ سنتا تے جڑے آپ وضو شروع کرے نے پہلے ہاتھ دھونے ہیں نا یہ پہلی سنت ہے یہ سنت اچھا موڑ آپ کرنے ہیں کلی منہ وچ پانی پینے ہیں دوجی سنت موڑ آپ ناک وچ پانی پینے یہ تیسری سنت ہے بال ناک صاف کرنے ہیں چوتھی سنت موڑ آپ فرض تے پہنچنے 4 سنتاں کراس کر کے تے فرض
ایویں نہ گل مار بولو تو صحیح نا 4 سننا کراس کر کے تے مڑ بولو اور کئیاں بندیاں نوں میں ڈٹھا سنت تو بڑی چیڑے کیوں چیڑے نے بھائی سنت ہوندی ہے رسول دی اساں دا ڈائریکٹ اللہ نال رابطے ہیں یہ کیا بن گیا ساڈے انہاں چھوٹیاں بس کوئی نہیں تے وضو چ سنتا خارج کر دے نماز نہیں سنتا تو پڑھ دے ایمانداری دی گل دسو پڑھ دے تسی جاؤ نا ادھر جاؤ حرمین شریف ہے تو سنتا نہیں پڑھن دے نظر آن گے حقیقت کر گے دعا نہیں مانگنی مسئلہ نہیں کرنا اصل مقصد اندر کی ہوندا ہے اے منسوب رسول دی طرف ادھر ساری توحید نوں دھکا نہ لگے صدقے ہم کے توجہ تو اور کملی وعدے تو بغیر تہاڈا فرض کیویں ہے جے نبی نماز نہ پڑھتے آپ کیویں پڑھتے اور مولانا صاحب ایو سوال ڈھونڈیا ساری رات تے رات دے 2 بجے بن کے سوال لبا نوٹ کر کے آکھن لگے پیر نو جواب نہیں آنا مولوی صاحب دے ذہن وچ آئی 15ویں صدی والا پیر ہو سی لمبے چولے پا کے کنگن پا کے پرچیاں کٹن والا پیر سمجھ آئی نا اساں نہیں ہو جا پیر بننے ہوئے نا یا دھویں تے کہہ کے علی ہے اے پیر سنیو پیر وہ ہوندا ہے جنوں ویکھو تے رب یاد دی صورت سیرت رسول اللہ دے مطابق گل سمجھ آئی اچھا ہن سوال تلاش کر کے راتی 2 بجے ستے نا ستے تے خواب آیا تے حضرت شاہ رکن عالم خواب وچ آ گئے تے ہاتھ وچ پلیٹ ہوئے کھیر دی اے رکن عالم ملتان دا شہنشاہ پلیٹ ہاتھ وچ جناب فرمایا مولوی صاحب اے کھیر کھا میں تیرے واسطے کھیر لے آیا خواب وچ کھیر کھوا گئے راتی لیٹ ستے ہیں مولانا صاحب صبح جاگ تھوڑی لیٹ ہوئی جڑے مسجد دہلی وچ گئے تاں جماعت ہو گئی ہے تے حضرت شاہ رکن عالم درس پہ دیتے ہیں تے جو ہی مولوی صاحب نے قدم رکھنا مسجد قدم رکھنا مسجد بھری ہوئی ہے تے پیر رکن عالم نوری حضوری ملتان دے تاجدار نے مسئلہ شروع کیتا لوگاں دے ذہن وچ شک پے گئے وضو فرضاں تو کیوں نہیں شروع ہوندا وضو سنتاں تو کیوں شروع اے غلاماں دا شان جے او دی ساری رات دی کمائی پیر اور صبح دے نماز تو بعد بیان فرمائی لوگاں دے ذہن ایک شک پیدا ہو گیا کہ وضو فرضاں تو شروع کیوں نہیں شروع ہوندا سنتاں تو کیوں شروع ہوندا ہے پہلے 4 سنتاں ادا کرو تے مڑ فرض شروع ہوندا ہے دی وجہ کی ہے فرمایا لوگوں غور نال مسئلہ سننا پانی دے 3 وصف پانی دے کنے وصف ہیں رنگ ذائقہ تے بو اے 3 وصف ہوندے نے پانی دے پہلی سنت ہے ہاتھ دھونا جدا اساں پہلی سنت ادا کرنے ہیں پانی دا رنگ معلوم ہو جاندا ہے دوجی سنت ہے ذائقہ کہ کسی پلید چیز دی وجہ تو پانی دا ذائقہ تے نہیں بدل گیا جدوں کلی کرتے ہیں منہ وچ پانی آیا زبان تے آیا پانی دا ذائقہ معلوم ہو گیا کہ بدبودار نہیں ہے بدلیا ہوا نہیں ہے پانی ٹھیک ہے ذائقہ بھی ٹھیک ہے تے تیجی سنت ہے نک وچ پانی پانا تے جدوں نک وچ پانی پینے پتہ چل جاندا ہے اے دے وچوں بدبو بھی نہیں آ رہی
جی آکھو ہر مشکل دی کنجی یارو ہاتھ مرداں دے آئی ہر مشکل دی کنجی یارو ہاتھ مرداں دے آئی بلی نگاہ کرن جس ویلے وہ مشکل رہنا کائی بلی نگاہ کرن جس ویلے مشکل رہنا کائی میاں صاحب آتے نا مرشد دے دروازے اتے وہ محکم لائیے جھونکا مرشد دے دروازے اتے محکم لائیے جھونکا گلی گلی نا یار بنائیے وہ وانگ کمینے لوگا گلی گلی نا یار بنائیے وانگ کمینے لوگا فضل پرے والے وہ لوہے پردے مولا فضل پرے والے لوہے پردے لکڑی دے سنگ لگ کے کتے بھی جنت جان محمد نیکاں دے سنگ سنگ جاگ دیو سبحان اللہ کہہ دو اچھا انہوں جڑی کھیر کھا دی ہے نا مولانا صاحب نے او دے بارے وچ مولانا صاحب نو شک آئی ویری مینوں کہیں کھوائی صبح نے مٹھاس بھی آئی پیر صاحب آکھا اس ویلے پیر صاحب رڑے تے گل چار دے نتار دی اس نے کہا مولانا صاحب یہ جڑی راتی کھیر کھوائی ہے یہ بھی میں کھوائی ہے اور سنو بخاری دی حدیث ہے کہ نبی پاک فرمایا کہ جنوں خواب وچ میں ملیا اونوں میں ہی ملے گا شیطان میری شکل بنا سکتا نہیں تے حضرت شاہ رخ نے عالم آکھیا ہے بخاری دی حدیث پہ دستی ہے کہ خواب وچ جنوں رسول ملن اونوں رسول ہی ملدن شیطان دی جرت نہیں کہ کملی والے دی شکل بنا سکے تے جیڑا امت مصطفیٰ دا فقیر فنا پھر رسول ہو جاوے نا شیطان او دی بھی شکل نہیں بنا سکتا راتی کھیر بھی میں ہی کھوائی ہے ہن قدماں تلوں زمین نکل گئی ٹھوکر لگ کے ہی سمجھ آ جاوے تو بڑی گل ہو رہی ہے مولوی صاحب دی اٹھائیں نکل گئی رو پیا تے سیدھا قدماں تے گیا آکھن لگا قبلہ مینوں معاف کر دے محبوب دی امت دے فقیراں دا اپنا ہی رنگ ہوندا ہے آخری گل سنا کے تے تانوں فقیری کیڑی شے اے میں کتاب ایک لے اے وچ میں نوٹ کیتا ہے تذکرۃ الحفاظ کتاب کا نام ہے او دے وچ ایک حوالہ میں تانوں پیش کر رہا ہوں ایک بزرگ گزرے بہت بڑے محدث شیخ الاسلام ابو محمد عبد الرحمن بن ابی حاتم حدیث دے امام انہاں دا ایک بیلی آئی تے انہاں دے وطن وچ کات پہ گیا تو بیلی ران آئی کتے اصفہان ایران دا ایک علاقہ اس تو ایک قیمتی گھوڑا نے خرید کے بھیجیا تے گھوڑا بھیج کے نا جی اس آکھیا سائیں اینو میرے واسطے خرید کر اے بھیج کے نا ہاں اینو بھیج کے تے میرے واسطے شہر وچ مکان خرید کر گھوڑا بکیا 20,000 دینار دا کتنے دا بولو کتنے دا بابے پتہ ہے کہ کیتا بابے وہ 20,000 دینار لے کے تے کاٹتے ہوئے آئی شہر بابے نے سارا غریب بینک تقسیم کر دیا کتنے پیسے آنو سارے غریب بینک اچھا تے خط لکھو نے بیلی نو ہو جائیں
بھیجے آج گھوڑا انہوں نے تیرے واسطے میں جنت وچ ایک محل خرید کر او در پہنچ گیا توجہ ہے تھوڑی اگلی گل سنانا دی او در خط پہنچ گیا بھائی تیرے واسطے جنت وچ ایک محل خرید کرنے تجارت میں کر رہی ہے تیرے واسطے آپ جو راتی سوتے نا تے خواب ایک فرشتہ آیا اور زکا بابا جنت وچ محل تا سودا بنا دیتا ہے پر اللہ دا کہ آج تو بعد ایڈی بڑی ضمانت نہ چاہوں تو ساڈا یار آویں اساں